اوہ لونڈے جنہاں نوں صرف لونڈے پسند نیں، اوہناں نوں اسیں اپنی زبان چ کہندے آں گڑ۔ پنجاب دے لوکو، اس دور نوں یاد کرو جس لے ہر درد، ہر مرض دا علاج صرف دو ای شیواں سن۔ پہلی گڑ تے دوجی دادی دی دعا، مینوں ہتھ پھڑا میرا موڈ بنے۔ ہیں؟ ساڈے جیہڑے بابے دادے سن، اوہ بڑے جناب سجن بندے سی، اوہناں نے چینی دے نخرے نہیں پالے۔ ہیں؟ اوہناں دا اک ای ماٹو ہوندا رہیا، گڑ کھاؤ تے کھوہ تے لنگھیاں نہ آؤ۔ خیر، اوہناں نے تھوڑا بہت صافہ صوفہ بنھے دا ہوندا رہیا، ایڈا وی نہیں ہوندا رہیا۔ خیر جناب، بڑے سوچی سمجھی واردات دے تحت ساڈے ہتھاں چوں لوکاں نے گڑ کھوہ لیا تے ساڈے ہتھاں چ پھڑاتی چینی۔ پہلے لوک جناب گڑ کھانا تے جا کے ہلاں چک لینیاں تے منتاں کرنیاں تے سیدھاں ای اوہناں دیاں بڑیاں پیاریاں۔ اسیں جناب چینی کھان والے ہن جماں دے وچ وڑے دے آں تے جناب پروٹین پاؤڈر کھائی جان ڈئے آں تے نال کہی جان ڈئے آں کہ ہائے میرا تے لک ای نہیں اٹھدا، میں کی کراں اوئے۔ ہن آ کے جناب ایہہ لوکاں نے اک غلط واردات پاتی اے کہ جناب گڑ جیہڑی آ آرگینک فوڈ آ، اوہ نہیں، گڑ صحت دی علامت اے۔ دادا جی کہندے رہے نیں، گڑ کھا تے مٹھا بول۔ تے اج کل دے کی حالات نیں؟ گڑ کھا، ٹک ٹاک دے رول۔ ہیں؟ پہلے جناب ہیٹر شیٹر تے ہوندے نہیں رہے۔ ہائے، سردیاں نوں جناب گڑ والی چاہ، اوہو ہو ہو، سمجھ لو کہ ایہہ پورے پنجاب دا ہیٹر سی۔ اج تے جناب نوجوان نسل جیہڑی اے نا، 500 روپے دی سٹار بکس دی کافی لے کے تے جناب سٹیٹس پان ڈئی ہوندی کر کے، ای۔ لیکن ساڈے دادے دسدے رہے نیں کہ پنجاں دا گڑ لینا تے پورا پنڈ گرم کر چھڈدے رہے آں۔ اج اگر اسیں دیکھیے، اوہ پوئم سنی دی نکے نیانیاں والی، اوہ نکے نیانے جیہڑے بولدے نیں، ایہہ ذرا ماڑی جیہی انگریزی اے میری، ذرا سنیو۔ Baby, baby, yes mama, eating sugar, no mama, telling a lie, no mama, open your mouth, ha ha ha. ہیں؟ میں تاں کہندا انگریز وی سانوں سمجھان ڈئے نیں کہ بھائی چینی توں بچو، چینی نہ کھاؤ۔ پر اسیں کتھے اثر لینے آں گلاں دا، ہیں؟ اسیں جناب چینی کھا کھا کے اپنا کر لیا برا حال۔ اک وقت اوہ وی آ جاندا کہ جدے جناب گھر دے نیانے سیانیاں نوں کہن لگے، ابا جی، چینی گھٹ کھاؤ، تہاڈی مہربانی اے۔ ہن پہلا دور سی جدے لوک گڑ کھاندے سی تے صحت بناندے سی، تے اج دے دور چ لوک اپنے شوگر ٹیسٹ کرا کرا کے تھک گئے نیں۔ تے سجنو، آؤ فیر عہد کریے۔ او نہیں، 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 عہد نہیں، کوشش کریے کہ سکون نال اپنی زندگی چ تھوڑا جیہا گڑ نوں وی شامل کریے۔ تے اج دی ویڈیو چ جناب تہانوں میں گڑ بنان دا تھوڑا جیہا پراسیس دکھانا۔ ایہہ ویڈیو ویکھو ذرا، کیسے اچھے طریقے نال گڑ بندا تے کیسے اچھے طریقے نال فیر اسیں ایہنوں چاہ چ پا کے تے مزہ لینے آں۔ خوش رہو، آباد رہو۔